پیغمبر نے اس طرح کر کے اپنے ہاتھ چ شیشی پھڑی ہے تے شیشی دے اندر خون ہے تے ادھر عبداللہ فرماندے نے میں خواب دے اندر کہنا سونیا اے بوتل چ کی ہے؟ فرمایا عبداللہ اے بوتل دے اندر میرے حسین تے او دے ساتھیاں دا خون ہے۔ حضرت امیر معاویہ حکمران بن گیا، امیر معاویہ بھی فوت ہو گئے۔ شام دے اندر یزید امیر معاویہ دا بیٹا حکمران بن گیا۔ اینا دی بیعت لین واسطے مدینے چاہے یزید دی بیعت لین، حضرت حسین نو پتہ لگا اے مدینے شن، ایتھو چل دے مکے چاہے، کوفیہ نو پتہ لگا کہ حسین نے یزید دے ہاتھے بیعت نہیں کی تھی۔ اینا نے خط لکھنے شروع کر دے، حسین آجا کوفے اسی تیرے ہاتھے بیعت کرانگے، اسی تینو اپنا حکمران بنانا چاہنے۔ حضرت حسین نو ایک خط آیا، 2 آئے، 10 آئے، 20 آئے، 1000 آیا، 2000، 18,000 کوفیاں دے خط آئے۔ کنے خط آئے؟ یاد کر لو کنے؟ 18,000 خط آئے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حالات دا جائزہ لین واسطے اپنے چچا زاد پائی حضرت مسلم بن عقیل نو بھیجے، جاؤ جا کے تسی کوفے چ جائزہ لو۔ مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اپنے چھوٹے چھوٹے بچے نے، ایک دا نام اون ہے، ایک دا نام محمد ہے، بعض نے کہا ایک دا نام ابراہیم، ایک دا نام محمد ہے، تو میں بچے نال لیندے نے کوفے ٹر جاندے نے۔ کوفیاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھے بیعت کیتی ہے، بڑا استقبال کیتا ہے۔ اینا کوفیاں بے ایماناں نے حضرت مسلم بن عقیل کو خط لکھوایا کہ حسین نو خط لکھو کہ کوفے آجن، حالات بڑے سازگار نے۔ مسلم بن عقیل دا قاصد خط لے کے کوفے چوں مکے دی طرف ٹر پیندا ہے۔ ادھروں نعمان بن بشیر کوفے دا گورنر ہے، نرم دل آدمی ہے، غریباں دی بڑی مدد کرنے والا ہے۔ تے شام چ یزید نو پتہ لگدا ہے کہ مسلم بن عقیل دے ہاتھ تے کوفیاں نے بیعت کیتی ہے۔ اے نعمان بن بشیر گورنر نو معزول کر کے عبید اللہ بن زیاد نو گورنر کوفے دا بنا دیندا ہے۔ اے بڑا سخت آدمی ہے۔ عبید اللہ بن زیاد دیاں دھمکیاں کوفیاں نے سنیاں، ایک ایک کر کے پیچھے ہوندے رہے۔ میرے مسلم بن عقیل نماز پڑھان لگے نے مسجد دے اندر، تے پیچھے کوفیاں دیاں صفاں کھڑیاں نے، تے جدو سلام پھیریا ایک کوفی بھی نہیں رہا۔ عبید اللہ بن زیاد کہندا ہے، اوے مسلم میرے ہاتھ تے بیعت کر لے یا قتل ہون واسطے تیار ہو جا۔ ایک کوفی لا یوفی ایک ایک کر کے مسلم دا ساتھ چھڑ دے گئے۔ اینا نے میرے مسلم نو مقام دی چھت تے چاڑ کے شہید کر دیتا ہے۔ تے او جڑے بچے سن دو، ابراہیم تے اون یا محمد، اے رات دا ٹائم ہے، ایک کوفے چوں نکل جاندے نے، تے ریت دا ایک ٹیلہ، دوویں بچے اس ٹیلے تے بیٹھے نے، تے قاضی سرح عبید اللہ بن زیاد دا خادم تے سپاہی ہے، اے رات دے ٹائم گشت پیا کردا ہے، تے ریت دے ٹیلے تے نے بچے ویکھے، تے بچیاں نو آن کے پھڑ لیندا ہے، آندا ہے او بچے تسی کون ہو؟ آندے نے اسی مسلم دے بچے ہاں، لا وارث کوئی نہیں سانو مکے پہنچان والا، کول امی بھی نہیں، کول ابا بھی نہیں، کوئی ویرن نہیں سانو موڈیاں تے چان والا۔ اے مسلم دے بچیاں نو بھی شہید کر دیتا جاندا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔
ادھروں حضرت حسین نو لیٹر پہنچ جاندہ ہے مسلم بن عقیل دا. جدو مسلم دا لیٹر پہنچا بھی کوفے دے حالات بڑے ٹھیک نے, اینے کوفیاں نے بیعت کر لئی. حضرت حسین ہن مکے چو لگے نے نکلن تے حضرت عبداللہ بن زبیر کہندے نے حسین کوفے نہ جائیں. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہندے نے کوفے نہ جائیں. دیگر صحابہ کہندے نے کوفے نہ جائیں. عبداللہ بن عمر کہندے نے کوفے نہ جائیں. اوے حسین تیرے باپ علی نو شہید کرنے والے کوفی نے, تیرے برا حسن نو زہر دین والے کوفی نے, اینا کوفیاں دیاں تلواراں یزید دے نال نے تے دل تیرے نال نے, تے کوفے نہ جائیں. حسین آندے نے نہیں مسلم بن عقیل دا لیٹر آ گیا, ہون تے کسے قسم دی شک و شبہ رہی نہیں. اے 72 آدمیاں دا, آدمی جڑے مرد نے بچے پا کے تے مرد پا کے 72 تے بیبیاں پا کے 82 آدمی ٹوٹل حضرت حسین مکے چو لے کے کوفے دی طرف نکل. 1400 کلومیٹر دا سفر ہے. یہ جدو چلے تے رستے دے اندر مقام ضرور تے پہنچے نا, اگوں ایک بندہ آیا, انہیں کہا حسین کوفے نہ جایا جائے, کوفے والے نے تیرے بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے, اور دوویں بچے ہو دے انہاں مار دیتے نے, کوفے نہ جایا. حضرت حسین نے نا اس مقام تو واپسی دا ارادہ کیتا کہ میں واپس ہن مکے چلا جانا, حالات اگے ٹھیک نہیں. تے مسلم بن عقیل دے جڑے بھرا سن تے بھتیجے سن نا, انہوں نے کیا لو حسین ہن ساڈا بھرا مروا کے تے آپ ہن واپس ہی مکے جائیے, اے نہیں ہو سکدا. اسی اس وقت تک مکے نہیں جانا جب تک اپنے مسلم بھائی دا اسی بدلہ نہیں لے لینا. ہن اگوں ارادہ اے بن گیا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چل دے 7 محرم نو میدان کربلا چ پہنچ گئے. کرب تے بلا, کرب دا معنی ہے دکھ ہی دکھ, پریشانیاں ہی پریشانی, تے بلا میں نے مصیبتاں ہی مصیبتاں, ازمیشاں ہی ازمیشاں. کرب تے بلا دو لفظ, کرب و بلا. حضرت حسین کرب و بلا چ پہنچ دے نے, آواز آؤندی ہے حسین کدی تو مدینے والا حسین کہلوانا سا, کدی تو مکے والا حسین کہلوانا سا, آج تو بعد قیامت تک حسین کہلوائیں گا تے کرب و بلا والا حسین کہلوائیں گا. ادھروں عمر بن سعد 4000 دی فوج لے کے میدان کربلا چا جاندا ہے, تے جڑا عمر بن سعد ہے یہ بڑا نرم دل آدمی ہے, یہ دا دل نہیں کردا کہ میں نبی دے نواسے نہ جنگ کراں. لیکن اس تو قبل حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں خواب ہوندی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے خواب دے اندر آئے نے, انہاں دے پراگندہ وال نے, آقا نے علیہ الصلوۃ والسلام دے کپڑے بھی انہیں نہیں, تے میرے پیغمبر نے اس طرح کر کے اپنے ہاتھ چ شیشی پھڑی ہے, تے شیشی دے اندر خون ہے. تے عبداللہ فرماندے نے میں خواب دے اندر کہنا سونیا اے بوتل چ کی ہے, فرمایا عبداللہ اے بوتل دے اندر میرے حسین تے او دے ساتھیاں دا خون ہے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے کہ نبی علیہ السلام اکثر و بیشتر منو خواب چ ملیا کر دے زیادہ تر. چاندے نے میں پوچھیا اے شیشی چ کی ہے, فرمایا حسین تے او دے ساتھیاں دا خون ہے. دوسری روایت نبی علیہ الصلوۃ والسلام حضرت ام فضل دے گھر تے حسین نو جھولی چ پایا تو انہاں پیشاب کر دیتا نبی علیہ السلام دی گود چ. جدو پیشاب کیتا نا
تے فضل نے حضرت حسین نو جھڑکیا جویں بچے ماواں نو جھڑکدے، بچیاں نو ماں جھڑکدی ہے، کوئی پیشاب کر دے ہن تیرے کپڑے بدلے نے پھر پیشاب کر جڑ۔ آقا فرماندے نے فضل حسین نو جھڑکنا تے نبی دی اکھاں چوں آنسو آ گئے۔ فرمایا حسین دے بارے چ مینوں ہنے ہی جبریل نے دسیا اینو فرات دے کنارے تے قتل کر دیتا جائے۔ ایک دن جگاں دے پیر بیٹھے میں حضرت عبداللہ بن نجی فرماندے نے اہی فرات دے کنارے تے گئے ہاں، حضرت علی دے نال عبداللہ بن نجی وہ آدمی سی جڑا وضو واسطے پانی لے ہوندا سی، حضرت علی نو وضو کراندا سی، طہارت واسطے خدمت کردا سی۔ تے حضرت علی فرات دے کنارے تے آندے نے عبداللہ اس پر صبر کری۔ ہن عبداللہ کینو آکھیا؟ حضرت امام حسین دی کنیت سی عبداللہ، تے حضرت امام حسین بھی نال سی۔ عبداللہ بن نجی بڑے پریشان ہو گئے، کہنے لگے جی عبداللہ نو تو کیوں کیا ہے، حضرت حسین نو کیوں کیا صبر کری؟ تے حضرت علی آندے نے میں ایک دن جگاں دے پیر دے کول جانا تے رو رو کے نا تے نبی دیاں اکھاں جیڑیاں سن نا او سج گئیاں سن، تار ہو گئیاں سن، اینا رو۔ میں کہا اللہ رسول خیر ہوئے تو اج روئے کیوں ہو؟ فرمایا علی ہو نہیں میرے کو جبریل آیا سی تے اونے آن کے کیا محمد صلی اللہ علیہ وسلم تیرے بیٹے حسین نو شہید کر دیتا جائے گا فرات دے کنارے تے میں کیا تیرے کو دلیل کی ہے جبریل؟ تے جبریل نے منو کربلا دی مٹی لے آ کے وکھائی ہے، سرخ رنگ دی مٹی سی۔ فرمایا مٹی اس جگہ دی ہے جتھے تیرے نواسے حسین نو شہید کیتا جانا ہے۔ میں علی اودوں دا رون دیاں نواسے حسین نہ میری محبت دا عالم تینوں پتہ کی ہے۔ میں ایک گل سن کے میرے کولوں رہا نہیں گیا، میرے پیغمبر نو پہلے ہی جبریل نے دس دیتا سی۔ او لوگو عبداللہ بن عباس فرماندے نے جس دن مینوں خواب آیا او دن 10 محرم سی، تے جدو 10 محرم نو حضرت حسین شہید میں کہا او خواب جڑی مینوں آئی سی او مینوں اج بھی یاد۔ کربلا دا میدان 8 محرم کوفی سامنے نے، حضرت حسین نے کربلا دے میدان چ خطبہ دیتا ہے، اوے کوفیو 18,000 خط تساں مینوں بھیجے نے، بورے اس طرح لود دیتے تے خط پڑھ کے پڑھ کے نام لے لے کے حسین سناندے رہے تے کو پتہ کی آندے نے لے ہون کے کوئی بڑی گل نہیں، حسین لے ہون گے۔ فرمایا میری 3 شرطاں نے، پہلی شرط ہے مینوں براہ راست یزید کو شام چ جان دیو، تے دوجی شرط ہے کہ مینوں سرحدات تے جا کے لڑن دیو باہر، تیجی شرط ہے مینوں واپس مکے جان۔ یہ گلاں ہون ڈیاں نے، پچھوں شمر ذل جوشن آیا، شمر نو بھیجیا عبید اللہ بن زیاد نے، کیا جا کے نا جلدی کر عمر بن سعد نو شمر آن کے آندا حسین ہن بچ کے نہ جائے، اینو اس میدان کربلا چی مارنا ہے، جے یزید کو ٹر گیا پھر تے شکار ہتھوں نکل گیا۔ 10 محرم دی رات پہ جاندی ہے، خیمے دے اندر او 70 وفود نے، 70 آدمی جڑے نال گئے سن، خیمے دی لائٹ نو بند کر دیتا ہے، نیڑا ہو گیا۔ حضرت حسین آندے نے جنے جانا ہے وہ ہنے ہی چلا جائے، نیرے دے وچ اٹھ کے نکل جاؤ، جڑے میرے نال لڑنا نہیں چاہندے ہو سکدا ہے تسی میرے سامنے نہ جا سکو، میرے سامنے تھانوں شرم ہوندی ہے جان لگیا، میں لائٹ بند کر دیتی ہے، نیرا ہو گیا، جنے اٹھ کے جانا ہے چلا جائے۔ تھوڑی دیر تو بعد جدوں لائٹ بالی وہ 70 تے 72 تے 72 ہی جڑے سن موجود نے، ایک بھی اٹھ کے نہیں گیا۔ فرمایا گئے نہیں، کہنے لگے حسین نبی دے نواسے نو کلا چھڑ کے اسی نہیں جا سکتے۔ 10 محرم دا دن چڑھ جاندا ہے، سب تو پہلے میدان چاہندے نے ابو بکر بن علی، جنہاں نو علی اکبر کیا جاندا ہے۔
حضرت عمر نو علی اصغر کیا جاتا، میرے حسین دے پائی شہید ہو گئے نے، پتیجے شہید ہو گئے نے کربلا دے میدان دے اندر۔ علی اصغر چھوٹا جا بیٹا ہے، میرے حسین دا بیٹا ہے، اس طرح کر کے چکیا تے لے کے کوفیاں دے سامنے آ جاندے نے، اوے کوفیو ساڈا تے قصور ہو سکتا ہے پر اس معصوم بچے دا کی قصور ہے؟ ایک کوفی نے تیر ماریا علی اصغر دی ایتھے وجدا ہے حلق دے اندر، تے ایسرا تیر پٹیا میرے حسین نے ایسرا کر کے اپنی لپ خون دی پری ہے تے تانو سٹ کے آندے نے اللہ حسین دی آخری نشانی سی او بھی میں تیرے راج قربان کر دیتی ہے۔ نکے جے علی اصغر نو چکیا تے میرے حسین آپ ہی قبر پہ کٹ دینے، قبر کٹ علی اصغر نو دفنا دیتا، لے مالکا کچھ رکھیا نہیں، پلا چاڑ حسین دکھا دیتا۔ حضرت علی اکبر دی لاج پئی ہے، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، اور جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے جب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ 70-72 لاشیں پے میں میرے حسین دیاں اکھاں دے سامنے نے، میرے حسین کولوں سارے دفن نہیں کیتے جاندے، 10 محرم آ جاندہ ہے تے حضرت امام حسین اپنی بہن زینب نو کہندے نے سارے اہل بیت نو کٹھیاں کرو، خیمے دے اندر میرے حسین سارے نو کٹھیاں کر دیاں نے، بی بی زینب حضرت حسین دی بہن زینب تے حضرت حسین اپنے اہل بیت نو خطبہ دیندے نے، آندے نے اوسی کن اذا انا قتلت فلا تشکن علی جیبا ولا تلتمن علی خدا ولا تخدشن علی وجہا۔ فرمایا میریو بہنوں بیٹیو پتیجیو سن لو میریو بیویو، فرمایا کالوں میں شہید کر دیتا جاواں تے تسی اپنے رخساراں نو نہ پٹیا جے، اپنے گریبان چاک نہ کریا جے تے اپنے منہ تے تماچے نہ ماریا جے، اللہ اکبر اللہ اکبر، اپنے آپ نو زخمی نہ کریا جے۔ فرمایا زینب اوویں صبر کر کے وکھائیں جویں ماں فاطمہ نے نانے دی وفات تے صبر کر کے وکھایا سی۔ میرے حسین وسیعتاں کر دے نے، میرے پیغمبر نے فرمایا سی بخاری دی روایت ہے لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودابدا والجاہلیہ، وہ لوگوں ساڈے وچوں ہی نہیں جڑا اپنے رخسار پٹدا ہے، اپنے گریبان چاک کردا ہے، اپنے والا نو نوچدا ہے، اپنے سر نو پٹدا ہے، آقا فرماندے نے ساڈے وچوں ہی نہیں۔ میرا حسین نکلدا ہے دشمناں دیاں صفاں نو چیر دے جا رہے ہیں، آخر کار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو 32 زخم نیزیاں دینے تے 34 زخم تلواراں دینے، میرا حسین ڈگ پیندا ہے۔ بہن زینب روئی جاندی ہے، اج پیار دین والا کوئی نہیں رہا، شالا ویر نہ وچڑن پینا دے، نہ ہون نمانیاں پینا، جنہ پینا دے ویر نہ ہوول انہاں کی دنیا تو لینا۔
اللہ جنہ پینا دے ویر نہیں نیک ویر عطا فرما۔ چولی خالی ہو گئی، پیار دین والا کوئی نہیں رہا، دکھ ونڈان والا کوئی نہیں رہا۔ یہ سنان بن انس یہ ظالم آندا ہے میرے حسین دا گلا کٹ دیندا ہے، گلا کٹ کے تھال چ پا لیندا ہے۔ زرا بن شریک آندا ہے میرے حسین دے منہ تے تماچے ماردا ہے۔ حضرت حسین دا جسد اقدس جیڑا ہے کربلا دے میدان چ دفن کر دیتا جاندا ہے۔ اے جیڑی وفود نے انہاں چوں ایک کوئی بچہ بچدا ہے جدا نا زین العابدین ہے، علی دا بیٹا علی کنیت زین العابدین ہے۔ اے اللہ دی عبادت بڑی کر دے سن۔ عبید اللہ بن زیاد دے سامنے حضرت حسین دا سر پیش کیتا جاندا ہے۔ اے دے ہاتھ چھڑی ہے، چھڑی اینا ہوٹاں تے ماردا ہے۔ تے بخاری دی روایت حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی عمر 80 سال دی ہے، اے کول کھڑے نے آندے نے عبید اللہ بن زیاد انہاں ہوٹاں تے سوٹیاں نہ مار جنہاں ہوٹاں نو آمینہ دا لال چومدا رہا۔ آمینہ دا لال حسین دی زبان نو منہ پا کے چوس دسی، حسین نو پیاس لگ جاندی سی تے آقا اپنی زبان نبوت حسین دے منہ پا دیندا سی۔ اوے نہ ہوٹھاں تے سوٹیاں نہ مار جنہ ہوٹھاں نو آمینہ دا لال چومدا رہا۔ تھانو پتہ ہے پھر اللہ نے نو سزا کی دیتی ہے جدو عبید اللہ بن زیاد مرد ہے یہ دا سر پیا ہے ایک سپ آندا ہے، لوگ آندے نے وہ آ گیا ہے، آن کے ایتھوں عبید اللہ بن زیاد دے نتھلیاں چوں وڑدا ہے تے مورا باہر نکلدا ہے، پھر وڑدا ہے پھر باہر نکلدا ہے۔ اللہ نے حسین دے قاتلاں نو سزا دیتی، جنہ جنہ حسین نو قتل کیتا ہے وہ دنیا دے اندر باعث عبرت بن گئے نے۔ اللہ انہاں سارے نو جہنم رسید کر دے جنہ میرے نبی دا نواسا ماریا ہے۔ ایتھوں ہی پھر وفود شام دے اندر یزید کو جاندا ہے تے یزید آندا ہے اوے عبید اللہ بن زیاد میں تینوں اے نہیں سی آکھیا حسین دا سر تھال چ پا کے میرے کو پیش کری، میں تینوں کہیا سی نبی دا نواسا ہے اونوں براہ راست شام چاون دئی۔ انہاں دا سر جڑا دمشق دے اندر دفن کر دیتا جاندا ہے۔ بعض نے کیا نیزے تے حضرت حسین دا سر ٹنگیا، او لوگو حضرت حسین سبق دے گئے نے کہ جابر حکمران دے سامنے جھکنا، بولو جیڑا قرآن دا تے حدیث دا غدار ہوئے اسلام دا غدار ہوئے او دے سامنے سر نگو ہونا، قاتل کے سامنے گردن وفا شعاروں کی کٹی ہے پر سر میدان مگر جھکی تو نہیں۔ یہ ہے واقعہ کرب و بلا، یہ ہے حضرت حادثہ کرب و بلا، یہ ہے حضرت حسن حسین دی شہادت، یہ ہے حضرت حسن حسین دی فضیلت، یہ میں میرے پیغمبر دا خانوادہ جڑا میدان کربلا دے اندر شہید کر دیتا گیا ہے۔ لیکن اے کہنا کہ اسلام زندہ ہوتا ہے کربلا کے بعد اور نانا میرے ویرا اے مصرا ٹھیک نہیں۔ ویکھ لے اسلام زندہ ہوندا ہے بدر تو بعد، احد تو بعد، خندق تو بعد، خیبر تو بعد، او جڑیاں جنگاں ہوئیاں نے جدے اندر حضرت امیر حمزہ دے چچا دے کان بھی کٹے گئے نے، نک بھی کٹیا گیا ہے، انگلیاں دے پورے بھی کٹے گئے نے، ہندا نے ہار بنا لیا تے آقا نے فرمایا سید الشہداء یوم القیامہ امیر حمزہ قیامت تک جنہیں شہید ہون گے انہاں دا سردار میرا چاچا امیر حمزہ ہوئے گا۔ انہاں تو بعد اسلام زندہ نہیں۔ اس واسطے میرے بھائیو سب بناوٹی گلاں نے، اللہ نبی دے صحابہ نہ پیار نصیب فرمائے، نبی دے نواسے دی سنگت نصیب فرمائے۔ مرے نے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا